جس ٹائم میں سواری تے سوار ہویا میری سواری اگے نو ٹری فرمایا بل ایک مقام آیا ہے ایک جگہ آئی ہے بڑی خوشبودار جگہ بڑا خوشبو والا مقام نارے بڑی سونی خوبصورت ترنم والی آواز پیاں دیا میں پوچھے جبریل او بدبو والا مقام جہنم دا اے جبرائیل اے جس جگہ تو خوشبو پیاں دی اے مقام کیڑا ہے جبرائیل آکھدا اے سونیا اے خوشبو بھی جنت دی ہے تے خوبصورت آواز بھی جنت دی ہے اے سونا اے سونی خوشبو پیاری دھیمی خوشبو بھی جنت دی آ رہی ہے نارے خوبصورت آواز ترنم والی آواز اے سونیا اے آواز بھی جنت دی آ رہی ہے میرے محبوب علیہ السلام نے فرمایا اے جبریل اے رسانیا جنت کیا عرض کر رہی ہے مالک کو کیا کہہ رہی ہے جبرائیل آکھدا ہے اے سونیا جنت رب العالمین دی عظیم بارگاہ دے اندر عرض کر رہی ہے اے مولا بڑا وقت گزر گیا ہے تیرے محبوب دے غلام دا انتظار کر دیا اے مولا میری نعمت آخر نو پہنچ گئیاں اے مولا میری ہر ہر نعمت تیرے محبوب علیہ السلام دے غلام واسطے ترس گئی ہے اے مولا مہربانی کریا جڑے بندے مینوں عطا فرماونے نہیں مینوں عطا فرماویا اے جبریل خالق کائنات نے جنت دی عرض دے اوتے ول کیا کیتا ہے جبرائیل آکھدا اے سونیا رب نے فرمایا ہے لاکے مسلم و مسلمہ لاکے مومن و مومنہ اے جنت پریشان نہ ہو مسلمان مرد بھی تینوں عطا فرمائے نے مسلمان عورتاں بھی تینوں عطا فرمائیاں نے لاکے مومن و مومنہ تمام دے تمام مومن مرد بھی تینوں عطا فرمائے نے تے مومن عورتاں بھی تیرے حوالے فرمائیاں نے اللہ اکبر کبیرہ میرے محبوب علیہ السلام فرمائیں بل میں جناب میرا سواری تے سوار ہویا بل براق تے سوار ہویا فرمایا بل میری سواری پوری ہے بل ایک مقام آئے بڑیاں خوشبوئیں پیانیاں فرمایا اس مقام دیا عوام دے اندر فضام دے اندر بھی خوشبوئیں میں پوچھے جبریل اے کیڑا مقام ہے جس مقام تو خوشبوئیں پیانیاں نے بڑیاں نرالیاں تے بکریاں تے بے مثال تے با کمال خوشبوئیں جبرائیل آکھدا اے سونیا اس جگہ تے نیک لوگاں دے مزار نے رب دے پیارے بندہ دے مزار نے میرے محبوب علیہ السلام نے فرمایا اے جبریل او بندے کون او خالق کائنات دے پیارے تے برگزیدہ بندے کون جنہاں دے مزار اس مقام تے جبرائیل آکھدا اے سونیا جناب حضرت موسیٰ کریم دا دور مبارک فرعون دی بیٹی دی ایک نوکرانی جڑی موسیٰ علیہ السلام دی غلامہ موسیٰ کریم نو منن والی ہاں فرعون دی بیٹی دی نوکرانی لیکن فرعون نہ مندی جناب موسیٰ کریم دے رب وحدہ لا شریک منن والی جبرائیل آکھدا اے سونیا ول ایک مرتبہ او نوکرانی فرعون دی بیٹی دے والاں تے کنگھی پہ کر دیا اچانک اس دے ہاتھ دے وچوں او کنگھی زمین تے گر گئی اس مائی نے کنگھی والا ہاتھ ودایا لیکن کنگھی بعد وچ چاہیے بسم اللہ والا جملہ پہلے منہ دے وچوں آیا بسم اللہ پہلے پڑھیے کنگھی بعد دے اندر چاہیے جس ٹائم فرعون دی بیٹی نے سنیا کہ جناب اے میری نوکرانی اللہ تعالیٰ دا نام لے رہی ہے اس فرعون دی بیٹی نے پوچھے اے میری نوکرانی دس نا کیا اللہ میرے باپ فرعون دا نام ہے معاذ اللہ جس ٹائم فرعون دی بیٹی نے اتنی گل کی تھی نا جبرائیل آکھدا اے سونیا اس دی بیٹی دی نوکرانی آکھ دیے اے فرعون دی بیٹی خیال کر اللہ او ذات دے جس دی شان لم یلد ولم یولد جڑا باپ تمہیں پاک ہے تے او رب العالمین اولاد کو بھی پاک ہے
او خالق کے کائنات باپ کو بھی پاک ہے تے اولاد کو بیٹے کو بھی پاک ہے. جس ٹائم اتنی گل کی نا بل فرعون دی بیٹی آکھ دیے ذرا دسا تے سی او ذات ہے کون؟ او اللہ تعالی دی ذات ہے کون؟ او بی بی آکھ دیے اے فرعون دی بیٹی سن لے او اللہ او ہے جو میرا بھی رب ہے تیرا بھی رب ہے تے تیرے باپ فرعون دا بھی رب ہے. او خالق کے کائنات رب العالمین ہے پوری کائنات دا رب ہے. جبرائیل آکھدا اے سونیا جس ٹائم فرعون دی بیٹی دے سامنے اس نوکرانی نے اے گل کیتی ہے نا فرعون دی بیٹی دوڑ دے ہویا پھر فوراً فرعون دے دربار دے اندر آ گئی. آکھدی اے بابا ویکھنا تیری بغاوت ساڈے اپنے گھر دے وچوں شروع ہو گئی ہے. باقی دے پورا علاقہ پوری دنیا والے لوگ جناب والا تینوں خدا من رہے نے الہ من رہے نے لیکن ساڈے اپنے گھر دے وچوں تیری بغاوت ہو گئی. میری جڑی اپنی نوکرانی ہے فلاں نوکرانی فلاں نام والی اے بابا او تیرے خلاف ہو گئی ہے. او تینوں الہ تینوں خدا نہیں مندی اس دا الہ تے کوئی اور ہے. جناب والا دوستان گرامی قدر غور فرماؤ جس ٹائم فرعون نے سنیا نا اپنے نوکر نو بھیجیا آکھیا نوکر نو بنجو میری بیٹی دی نوکرانی نو بھی پکڑ کے لے آؤ نالے اس دے مکمل خاندان نو اس دے بیٹا نو اس دیا بیٹیاں نو اس دے خامد نو بلا کے لے آؤ پکڑ کے لے آؤ کہ بلا اس دے نوکر گئے تمام اس بی بی دے گھر والا نو گرفتار کر کے آ گئے کہ بلا ہن فرعون نے ایک بہت بڑا کڑا تیل دا جلایا. فرعون آکھدا اے بھائی سن لے تو مینوں الہ نے من دی ویکھنا سامنے کڑا دے اندر تیل پیا کھولدا اے ویکھنا مینوں الہ من خدا من تیرے واسطے چنگا اے جے کر تے الہ نہ منیا ورنہ الہ من تے ٹھیک ہے الہ نہ منیا تے میں تساں سارے نوں جلا کے اس جناب والا کڑا دے اندر پا چھوڑنا ہے تساں کڑا دے اندر جل کے راکھ ہو جانا ہے. جس ٹائم فرعون دی بیٹی دی نوکرانی نے سنیا نا آکھیا اے فرعون میرا رب او ہے جو وحدہ لا شریک ہے. تینوں الہ منن والے سارے بے وقوف تے احمق نے. فرمایا تو الہ نہیں ہو سکدا تو خالق تے مالک نہیں ہو سکدا. فرمایا بل اگلی گل جڑی کر رہے ہیں کہ تے میرے خاندان نو جلا دینا ہے. فرمایا بل جلدی کر اساں ساریاں نو کڑا دے اندر پا چھوڑ اسی موت کو ڈردے نہیں. جس رب نے سانو زندگی دیتی ہے اس رب دے نام تے اساں زندگی قربان کرنے واسطے تیار ہیں. اللہ اکبر کبیرہ. جبرائیل علیہ السلام آکھدا اے سونیا جس ٹائم بی بی نے گرجدار آواز دے اندر فرعون دے سامنے گل کیتی نا گرج والی آواز دے اندر گل کیتی نا فرعون نے اس بی بی دے خامد نو پکڑے اس تیل والے کڑا دے اندر پوایا اس دا خامد اس بی بی دے اکھاں دے سامنے جل کے راکھ ہو گیا ہے. اللہ اکبر کبیرہ. ول فرعون آکھدا ہے جلدی کر مینوں الہ من ورنہ میں تیرے بیٹا نو بھی کڑا دے اندر پا چھوڑنا ہے. اللہ اکبر کبیرہ. او نوکرانی آکھدی ہے اے فرعون سن لے اسا سارے نو بھاویں اکٹھا مار مکا ول بھی تینوں الہ تے تینوں خدا نہیں مننا. خدا وحدہ لا شریک ہے اللہ رب العالمین اس تو علاوہ کسی اور نو الہ تے خدا میں نہیں مان سکتی. کہ بلا جس ٹائم اس بی بی نے نوکرانی نے گل کیتی ہے نا فرعون نے بس اس دے ایک بیٹے نو پکڑے ہے اس نو کڑا دے اندر پایا او بھی تڑپ تڑپ کے جناب والا جل گیا ہے او بھی تڑپ تڑپ کے مر گیا ہے. محبوب علیہ السلام دی بارگاہ دے اندر جبرائیل آکھدا ہے اے سونیا بل دوسرے بیٹے نو فرعون نے کڑا دے اندر پوایا ہے او بھی جناب والا تڑپ تڑپ کے شہید ہو گیا ہے. تیسرے بیٹے نو پوایا او بھی تڑپ تڑپ کے شہادت دا جام نوش پی گیا ہے نوش کر گیا ہے. محبوب علیہ السلام دی بارگاہ
بارگاہ دے اندر جبرائیل رکھدا ہے اے سونیا حتیٰ کہ تمام بیٹے بھی جل گئے تمام بیٹیاں بھی جام شہادت نوش کر گئیاں ہن اس بی بی دا ایک بیٹا جڑا چند مہینہ والا بیٹا اس بی بی دا دودھ پیمن والا بچہ تے بال چھوٹے بچے والدین نوں وکھرے پیارے ہوندے نے انہاں دے نال نرالا تے وکھرا پیار ہوندا ہے بل فرعون نے اس ننے شہزادے دے بالاں چوں پکڑے ہے چند مہینہ دے بچے دے بالاں چوں پکڑے ہے آکھے اے میری نوکرانی سن لے مینوں الہ من تے ٹھیک ہے ورنہ میں تیرے بیٹے نوں کڑا دے اندر پا چھوڑنا جبرائیل آکھدا اے سونیا اس بی بی نوں او بچہ بڑا پیارا اس بچے دے نال وکھرا پیارا بی بی دی اکھاں دے وچوں آنسو آ گئے بی بی رومن لگی ہے او بیٹا جڑا چند مہینہ دا جڑا بولن دے قابل نہ او زبان حال دے نال بول کے آکھدا ہے اے اماں پریشان نہ ہوے روویں نہ ویکھنا میں اکھاں دے نال ویکھ رہی ہوں میرا باپ شہید ہوئے سیدھا جنت وچ پہنچے ہے میرے بھائی جل گئے سیدھا جنت دے اندر پہنچ گئے میری ہمشیرہ جل گئیاں زہراں ختم ہو گئیاں لیکن حقیقت دے اندر جنت وچ پہنچ گئیاں اے اماں میری شہادت تے پریشان نہ ہو میں بھی جلنا بعد وچ میرے رب نے میرے واسطے جنت دے دروازے پہلے کھول چھوڑنے نے میرے خالق کی کائنات نے میرے واسطے جنت دے دروازے پہلے کھول چھوڑنے نے جناب جبرائیل علیہ السلام عرض گزار ہوئے کہ محبوب اس مائی نے مکمل خاندان تے قربان کر چھوڑیا لیکن خالق کے کائنات وحدہ لا شریک جو بنیا جو رب تعالی دی ذات تے وہ بی بی ایمان لے آئی فرمایا وہ ایمان بی بی نے ضائع نہ کیتا ایمان تے پختہ رہ گئی اس نے استقامت اختیار کی تھی اپنی جان دا نذرانہ پیش کر چھوڑیا جان دا نذرانہ پیش کرنے تو بعد بھی یقیناً بی بی دی خواہش یہ بڑی ہے اس نے مالک کے کائنات دی عظیم بارگاہ دے اندر اے عرض کیتی ہوئی ہونی ہے کہ کروں تیرے نام پہ جان فدا کروں تیرے نام پہ جان فدا نہ بس ایک جان دو جان فدا کروں تیرے نام پہ جان فدا کروں تیرے نام پہ جان فدا نہ بس ایک جان دو جہاں فدا دو جہاں سے بھی نہیں جی بھرا کروں کیا کروڑوں جہاں نہیں دو جہاں سے بھی نہیں جی بھرا کروں کیا کروڑوں جہاں نہیں جبرائیل علیہ السلام آکھدا ہے کہ محبوب اس بی بی نے جس ٹائم اس انداز دے نال اس جذبے دے نال مکمل گھر کو قربان کر چھوڑیا تے اپنی جان دا نذرانہ بھی خالق کے کائنات دی عظیم بارگاہ پیش کر چھوڑیا نا تے اے محبوب خالق کے کائنات نے ول اس بی بی نو مقام کیا عطا فرمایا او تے فرعون دے دور وچ جناب موسیٰ علیہ السلام دی غلامہ تے سونا کئی 100 سال گزر گئے او بی بی تے شہید ہو گئی مزار پر انوار وچ پہنچ گئی رب نے انعام عطا فرمایا کہ اج دے ہاڑ تک خالق کے کائنات نے اس بی بی دے مکمل خاندان دے مزار بھی سلامت رکھے نے تے ہر مزار دے وچ رب العالمین نے خوشبوؤں بھی جاری فرما چھوڑے